پاکستان وچ کرپشن اور بدعنوانی دا شور ہے، خاص طور تے میرے ضلع منڈی بہاؤالدین وچ ایہہ رولا کوئی زیادہ ہی ہے۔ لیکن کیا انج ممکن ہے کہ پاکستان وچ تسی 55 سال سیاست کرو، چار واری MNA بنو، دو واری وفاقی وزیر بنو، لیکن فیر وی تہاڈی جیب خالی ہووے، تہاڈی زمین پہلے توں گھٹ ہو جائے اور تہاڈے کردار تے کوئی انگلی وی نہ چا سکے؟ ایہہ گل ناممکن جیہی لگدی ہے، لیکن اس نوں ممکن کر وکھایا اس ضلع دے اک شخص محترم ممتاز احمد تارڑ نے۔ بڑے گھٹ لوک جاندے نیں کہ ممتاز احمد تارڑ نے اپنی سیاسی زندگی دا آغاز کسے وڈی پارٹی دے سہارے تے نہیں کیتا۔ 1985 وچ جدوں جنرل ضیاء الحق دا سخت دور آہی، جدوں بولنا اک جرم آہی، جدوں پوری اسمبلی خاموش آہی، ممتاز احمد تارڑ اک آزاد رکن دے طور تے اوتھے موجود ہن۔ کوئی پارٹی نہیں، کوئی سہارا نہیں، بالکل اکیلے۔ اور اس اسمبلی وچ انہاں ہر روز آواز اٹھائی بینظیر بھٹو واسطے، غلام مصطفیٰ کھر واسطے، سیاسی قیدیاں واسطے، انسانی حقوق واسطے۔ اس وقت دے انگریزی اخبار ڈان دے اک مشہور لکھاری انیس مرزا لکھیا کہ ضیاء دی اسمبلی وچ صرف اک شخص آہی جیہڑا سیاسی قیدیاں دی بدحالی تے گل کردا آہی، اور اوہ ہے منڈی بہاؤالدین دا اک سادہ جیہا وکیل ممتاز احمد تارڑ، جس دی انسانی حقوق دی جنگ اپنے آپ وچ اک مکمل باب ہے۔ 1985 دے اندر جدوں جنرل ضیاء الحق نے پارلیمنٹ توں باہر خاموشی نال آئین وچ ترامیم کر دتیاں، آئین نوں تہس نہس کر دتا، پوری اسمبلی خاموش رہی، چپ رہی، کسے منہ تک نہیں کھولیا۔ لیکن اوتھے وی اک شخص اٹھیا، قومی اسمبلی وچ کھلو کے صدر مملکت دے خلاف باقاعدہ استحقاق دی تحریک جمع کروائی اور نال نعرہ وی لایا کہ پارلیمنٹ دی اجازت توں بغیر آئین نوں ہتھ لانا اس ایوان دی توہین ہے۔ ایہہ واقعہ اج وی نیشنل اسمبلی آف پاکستان دی آفیشل دستاویز Rulings of the Chair 1999 to 2017 وچ محفوظ ہے اور اکیلا شخص آہی ممتاز احمد تارڑ۔ ایہہ گل وی بڑے گھٹ لوک جاندے نیں کہ جدوں ممتاز احمد تارڑ نے ضیاء دی اسمبلی وچ بینظیر بھٹو دی رہائی واسطے آواز چائی آہی، اس توں بعد خود بینظیر بھٹو نے اپنے ہتھ نال ممتاز احمد تارڑ نوں اک ذاتی خط لکھیا اور انہاں دی جرأت نوں خراج تحسین پیش کیتا۔ اور فیر بعد وچ لندن دے اندر اک ملاقات وچ بینظیر بھٹو نے ساریاں دے سامنے آکھیا، ممتاز احمد تارڑ نے میری قید واسطے اسمبلی توں واک آؤٹ کیتا۔ میں انہاں دی اس جرأت اور انسانی حقوق دی جدوجہد نوں سلام پیش کردی ہاں۔ اور ایہہ شخص جس دی تعریف خود بینظیر بھٹو کیتی آہی، ایہہ PP دا رکن تک نہ آہی۔ انہاں فیر وی بینظیر بھٹو دی قید دے خلاف آواز اٹھائی، کیونکہ انہاں دے نزدیک انسانی حقوق پارٹی توں ودھ کے نیں۔ ایہہ ہے اصل کردار۔ ممتاز احمد تارڑ ایوب خان، ذوالفقار علی بھٹو، ضیاء الحق، بینظیر بھٹو اور پرویز مشرف، پنج حکومتاں وچ جیل دے اندر گئے جمہوریت اور انسانی حقوق واسطے، لیکن جیل توں نکل کے کدی بدلہ نہیں لیا، کدی وی کسے وی بندے دے خلاف کدی جھوٹا مقدمہ نہیں کروایا، کدی وی سیاست نوں ہتھیار نہیں بنایا۔ دی نیوز انٹرنیشنل دے مشہور لکھاری نصرت جاوید نے لکھیا کہ ممتاز احمد تارڑ باقی تمام لوکاں توں استثنا رکھدا ہے، کیونکہ میں اس MNA دی دیانتداری دی ضمانت دے سکدا۔ انتخابی طاقت، اعداد و شمار دی گل کیتی جائے تاں 1988 دے اندر حلقہ NA 83 Peoples party دے امیدوار نوں شکست دتی اور لیڈ آہی 50,522 ووٹ۔ 1997 دے اندر اپنے ریکارڈ نوں توڑ دتا اور لیڈ آہی 64,233 ووٹ۔ 2015 دے ضمنی انتخابات وچ اک واری فیر اپنے ریکارڈ توڑ دتا اور لیڈ آہی 77,884 ووٹ، کیونکہ عوام وی ایہہ گل جاندی آہی کہ ایہہ بندہ کرپٹ نہیں، بکاؤ نہیں، لالچی نہیں، ووٹ ڈیزرو کردا ہے۔ اگست 2017، شاہد خاقان عباسی وزیر اعظم بنے، کابینہ بن رہی آہی۔ وزیر اعظم نے ممتاز احمد تارڑ نوں بلایا اور پیشکش کیتی وزارت سائنس اینڈ ٹیکنالوجی، پاکستان دی سب توں وڈی اور بجٹ والی وزارت۔ لیکن ممتاز احمد تارڑ نے انکار کر دتا۔ کیوں؟ کیونکہ انہاں دے نزدیک مینوں اوہ کم چاہیدا ہے جس وچ میں غریب دی آواز بن سکاں۔ بعد وچ اوہ وزارت انسانی حقوق دے وفاقی وزیر بنے اور پاکستانی تاریخ وچ پہلی واری حکومت پاکستان نے انسانی حقوق واسطے ستارہ امتیاز کسے سیاستدان نوں دتا، اور اوہ سیاستدان کوئی ہور نہیں، ممتاز احمد تارڑ آہی۔ چار واری اقوام متحدہ وچ پاکستان دی نمائندگی کیتی، اوتھے وی وڈے ملکاں دے سامنے غریب اور کمزور ملکاں دی آواز بنے، پاکستان دا مقدمہ لڑیا اور اوتھے وی بغیر کسے کمیشن توں، بغیر کسے ذاتی فائدے توں کم کیتا۔ سیاست وچ آؤن توں پہلوں ممتاز احمد تارڑ کول وسیع زمین ہائی، ڈھیر وڈا رقبہ ہائی، لیکن 55 سال بعد اس زمین دا صرف اک چوتھا حصہ رہ گیا۔ باقی کتھے گئی؟ عوامی کماں وچ، الیکشن دے اخراجات وچ اور غریباں دی مدد وچ۔ پاکستان وچ سیاستدان آمدے نیں اور جائیداداں بناندے نیں، لیکن ممتاز احمد تارڑ آئے اور اپنی جائیداد سیاست تے قربان کر دتی۔ اپنے اس دور وچ انہاں اپنے حلقے دے اندر 110 دیہاتاں تک سوئی گیس دی نعمت پہنچائی، جس دور وچ اس حلقے دی عوام صرف اک خواب ویکھ سکدی ہائی۔ ہن ممتاز احمد تارڑ اپنے ووٹرز دے سامنے، پاکستان دے سامنے، اس حلقے اور منڈی بہاؤالدین دی عوام دے سامنے اک چیلنج رکھیا، جیہڑا کہ پاکستانی سیاست دے اندر میرے خیال وچ اج تک کوئی نہیں دے سکیا۔ انہاں the challenge ہے کہ مینوں ووٹ دیو نہ دیو، لیکن غریب نوں عزت دیو، انہاں دے پیسے تے کرپشن نہ کرو۔ اگر میں اپنی 55 سالہ سیاست وچ 1 وی روپیے دی کرپشن کیتی ہووے، میرا گریبان حاضر ہے۔ ہن پورے پاکستان وچ اگر کوئی وی اک اینج دا شخص ہے جیہڑا اینج دا دعویٰ کر سکدا ہے، سامنے آوے۔ پاکستان وچ سیاستدان آؤندے نیں، تخت لیندے نیں، کرسی لیندے نیں، دولت لیندے نیں اور چلے جاندے نیں۔ لیکن ممتاز احمد تارڑ آئے، انہاں سیاست کیتی، 55 سالہ سیاسی کیریئر بنایا، اک ایسا بے داغ سیاسی کیریئر، اک اینج the record جیہڑا وقت اجے تک مٹا نہیں سکیا۔ ممتاز احمد تارڑ شرافت اور دیانت دی اوہ زندہ مثال ہے۔ اس ضلع دے اوہ سیاسی ہیرو نیں جنہاں نوں پاکستان دی سیاسی تاریخ ہمیشہ یاد رکھے دی۔ ممتاز احمد تارڑ اک اینج دا شخص جس نے سیاست نوں ہمیشہ واسطے بدل کے رکھ دتا۔ اس حلقے دا سب توں پڑھیا لکھیا اسمبلی دا رکن، اس حلقے دا سب توں شریف انسان، نہیں سفارش، نہیں جھوٹا پرچہ، نہیں کمیشن، نہیں پروٹوکول، نہیں بندوقاں والے۔ اک اینج دا شخص جس نے سیاسی ماحول نوں ہمیشہ واسطے بدل کے رکھ دتا، اک ایگزامپل سیٹ کر کے رکھ دتی کہ تہاڈا کم اسمبلی وچ ہے، اتھے تھانے کچہریاں چ نہیں۔ ممتاز احمد تارڑ دے اس چیلنج اور سیاسی زندگی تے تہاڈی کی رائے؟ انہاں گلاں نال تسی کس حد تک اتفاق اور اختلاف رکھدے ہو؟ کمنٹس وچ ضرور دسیا۔ زندگی رہی تے فیر ضرور ملاں گے۔ یار متر سجن بیلی پیاریو، رب راکھا۔